ایتھے اسیں آئے آں جی حویلی تے، ہن چلدے آں اسیں اندر تے دیکھدے آں بئی کی ایہدی بڑی تعریف اسیں سنی اے حویلی دی کہ حویلی ریسٹورنٹ دا کھانا مشہور اے حیدرآباد وچ، کافی زیادہ تعریف کیتی گئی اے۔ اسیں باربیکیو دی خوشبو آنی شروع ہو گئی اے۔ اسیں داخل ہو گئے آں، انٹر ہو گئے آں۔ باربیکیو دل نشیں خوشبو جیہڑی اے۔ تے فوٹو سیشن ہو رہیا جی، کوئی برتھ ڈے وغیرہ اے شاید۔ بڑے پیارے flower. This way. بڑا وی اچھا لگ رہیا اے، ماحول بڑا زبردست اے۔ پورا ایسا راہداری بنی ہوئی اے جیویں اسیں کسے جا رہے آں جی، باغ وچ جا رہے آں، اور بڑا ہی خوبصورت ڈیکوریشن اے ایہناں دی، بہت اچھا لگ رہیا اے۔ دیکھو ہن اسیں کیہڑا ٹیبل سانوں ملدا وے۔ چلو جی، ایہہ ٹیبل مل گیا سانوں، اسیں ایتھے بیٹھاں گے۔ خاصا رش اے، سارے ٹیبل تقریباً کھچا کھچ بھرے ہوئے نیں۔ فوڈ ایریا وچ آ گیا، جتھے کوکنگ ایریا وے، باربیکیو ایریا وچ اسیں آ گئے آں۔ باربیکیو دی تیاری ہو رہی اے، کنی پیاری اے، دیکھو جی، کنی اچھی بطخ بنا دتی اے۔ یہ مولی کے ساتھ بنائی ہے آپ نے؟ مولی کے ساتھ بنا دی ہے، کنی اچھی پئی لگدی، مہارت۔ اور ایہہ وی دیکھو جی، باربیکیو ہو رہیا وے، زبردست۔ ایہہ جی باربیکیو بنا رہے نیں زبردست قسم دا۔ کڑاہی بن رہی اے، دیکھو زبردست قسم دی، ایسے تیز اگ تے کڑاہی بندی اے، بڑی تیز فلیم کرنی پیندی اے۔ ایہہ دیکھو جی، مہارت دیکھو، اینا تیزی نال ہلا رہے نیں، اگ وی تیز اے پر باہر نئیں نکل رہیا۔ بڑا زبردست ہن جا رہیا جی، مرچ جا رہی اے اُپر، ہری مرچ۔ زبردست ایتھے بن رہیا وے کھانا۔ بڑا صاف ستھرا ماحول اے، بہت اچھا ماحول اے۔ اک طرف لگ رہے نیں جی پراٹھے، روٹی، کھانا، اور اس طرف چل رہے نیں پراٹھے۔ کہ گرما گرم پراٹھے بن رہے نیں، گرما گرم پراٹھے، گرما گرم پراٹھے۔ نیچے پیڑے کر کے رکھے نیں۔ حویلی وچ بڑا اسیں ناں سنیا اے کہ حیدرآباد بڑا اچھا پلیس اے تے لوک کھانا کھان واسطے آندے نیں۔ باقی آ کے مینوں بہت اچھا لگیا تے دیکھدے ہی اندر اسیں انٹر ہوئے، بہت اچھا ماحول اے، فیملیز بیٹھی نیں اور کھچا کھچ بھریا ہویا، خاصا رش لے رہیا وے۔ میں تعریف سنی سی، مہمان گئے سن ایتھوں، تو انہوں نے، یہاں مہمان آئے تھے ہمارے وہاں سے، تو کھا کے گئے، تو انہوں نے ڈسمس کیا کہ آپ جائیے گا ضرور حویلی۔ اسیں کھان واسطے آئے آں۔ بڑا اچھا ایہناں دا کھان والا جیہڑا ایریا وے، بڑا صاف ستھرا وے، باہر وی بڑا اچھا اے، میوزک چل رہیا اور بڑا اچھا ماحول اے۔ تے اسیں، کی کہندے نیں، ہن کھا کے کھانا تے فیر دساں گے بئی کھانا کیسا۔ باقی کیا کیا ڈشز ہیں اسپیشل؟ ہمارا اس میں جو باربیکیو پلیٹر ہے، مٹن بلوچی لیگ ہے، مٹن ربس ہے، مٹن جوائنٹ ہے، چکن لاہوری کڑھائی بلوچی ہے، کافی اسپیشل ماشاءاللہ آئٹم ہم رکھتے ہیں۔ اچھا، سب سے پہلا مینیو ڈش رکھتے ہیں؟ ویج بھی ہمارے پاس پنیر کڑھائی ہے، پنیر ہانڈی ہے، مکس ویج ہانڈی بھی ہے۔ اور نان؟ ویج ویجیٹیبل کٹلیٹ بھی آندی اے۔ اوہ دال وی ہیگی اور اس توں علاوہ جیہڑا اے کہ باقی ایہناں نے کافی چیزاں اپنیاں دسیاں نیں۔ اور بار بی کیو میں کیا کیا چیزیں ہیں آپ کے پاس؟ بار بی کیو میں پیاز پٹی بھی اچھی ہے، لال کباب ہے، چکن ہے، چکن کباب ہے، سکا ہے، چکن بوٹی ہے۔ کھائیں گے تو پھر ہم آپ بتائیں گے کہ بھئی یہ، ہاں، دیکھو، مجھے جو بھیجا گیا ہے، جو مہمان یہاں سے کھا کے گئے تھے، انہوں نے، میرے بیٹے آئے تھے دوسرے صاحب، انہوں نے کہا تھا کہ بہت اچھا ہے، تو آپ ضرور جائیے گا، کھا کے آئیے گا۔ تو آج ہم آئے ہیں، پھر کھا کے آپ کو پھر انشاءاللہ ویوز دیں گے کہ کیسا اس کا۔ تو ایسے بھی ڈش ہے جو فری میں دیتے ہو؟ وہ اسٹارٹر دیتے ہیں۔ آپ گھبرائیں نہیں، میں مذاق کر رہی ہوں، کوئی ایسی بات نہیں ہے۔ مہمان نوازی ہوتی ہے، لیکن ہوئی ہے، ساڈے ولوں چار بوٹیاں کھا لو، ساڈے ولوں تسی۔ تھوڑا جیہا گھبرا گئے نیں منیجر صاحب، تھوڑا جیہا گھبرا گئے نیں کہ فری آئٹم ایہناں نے منگ لیا۔ لیکن ایویں کہ مذاق میں کر رہی ہاں، کوئی ایسی گل نہیں ہے۔ انشاءاللہ اسی کھا کے ویوز دواں گے۔ بڑا چنگا پیا لگدا، میں تے ایسا چلدی پئی، ایسا لگ رہیا مغلیہ دور وچ آ گئی آں، ایسا راہداریاں بڑیاں ہوئیاں نیں تے مغلیہ کوئی شہزادی وی ٹردی اے تے بھئی ہن بڑی اوہدی انوکھی جیہی چال اے تے مینوں اس طرح ہی لگ رہیا کہ مغلیہ دور دا کوئی ریسٹورنٹ اے یا کوئی جگہ وے۔ بہت اچھا لگ رہیا، ناں وی ایہناں دا بڑا اچھا وے تے ماحول بڑا اچھا اے۔ تے فیملیز دیکھ کے اور اسپیشلی جیہڑے لوک بیٹھے نیں اوہناں نوں دیکھ کے اچھا لگ رہیا اے۔ فیملیز دے نال اچھی جگہ وے کہ تسی آؤ، ٹائم گزارو، کھانا کھاؤ۔ تے کھانا ہن اسی کھاواں گے، فیر پتہ چلے گا کہ بھئی کیسا کھانے دا، کی کہندے نیں، ایہناں دا ذائقہ۔ کھانا آندا وے تے فیر اسی تہانوں شامل رکھدے آں، پر اسی بیٹھ چکے آں ایتھے تے ہن فیر اسی نالو نال تہانوں شامل رکھاں گے۔ ایہہ کی دیکھ رہیا منڈا؟ عدیل نے تصویراں بھیجیاں چھوٹے جی۔ ایہہ کی دیکھ رہیا منڈا؟ میں۔ تے کڑی کی دیکھ رہی اے؟ تسی کیا کھائیں گی میڈم آپ؟ میڈم بتا دیں کیا کھائیں گی آپ؟ کیا کھائیں گی میڈم؟ بہاری بوٹی؟ کھا لیں گے۔ بہاری بوٹی۔ کڑاہی، ہم دیسی لوگ ہیں، ہم کڑاہی کھاتے ہیں۔ دیسی لوک آں جی اسی تے کڑاہی دے شوقین آں۔ دیسی لوک تے کڑاہی نہ کھان ہو نہیں سکدا۔ اسی ہن کھاواں گے کڑاہی۔ اسی دیکھ رہے آں، مینیو دکھائیو ذرا۔ مینیو آ گیا وے، اسی دیکھ رہے آں، کیونکہ پتہ چلے گا کہ ایہدے وچ اسی کی چیز کس کر رہے آں۔ کھانا آئے گا، اسی تہانوں کھانا وی دکھاواں گے تے نال اسی تے تہانوں کھا کے وی ویوز دواں گے کہ حویلی دا کھانا کیسا۔ 995۔ کھانا آ گیا وے، اسی ہن کھان لگے آں، سرو کر دتا ایہناں نے۔ فیر اسی کھا کے ریویو دواں گے کہ کھانا کیسا وے۔ ایہہ جیہڑی کڑاہی اے، فش اینڈ چپس، چاؤمین، سیلڈ، ملائی بوٹی، فش اینڈ چپس، نان، مٹن کڑاہی بڑی زبردست لگ رہی اے۔ ہن اسی کھاواں گے، سانوں اندازہ ہوئے گا کہ کیسی۔ ہاں بھئی ناصر صاحب، کیسا لگا آپ کو کھانا؟ ٹھیک ہے، اچھا تھا۔ اچھا تھا، مزہ آیا۔ سب سے زیادہ کون سی آپ کو چیز، ڈش اچھی لگی؟ مجھے فش۔ فش بھی بہت اچھی لگی ہے۔ عاربہ، آپ کو کیا اچھا لگا؟ مجھے فش۔ فش۔ جیہڑے نیں فش دے حق وچ آئے نیں کہ فش بہت مزیدار۔ کھانا سارا بہت اچھا سی، چاؤمین وی بہت مزیدار سی۔ میں تے وی اس طرح ہتھ دے نال ہی کھادی دیسی سٹائل وچ، تے بڑا مزہ آیا۔ تے کڑاہی وی بہت زبردست سی، میرا کھانا بہت اچھا سی، الحمدللہ سانوں مزہ وی آیا۔ اور سب توں اچھا ہے کہ ماحول بہت اچھا ہے کہ گرمی وی نہیں لگی، اوپن ایئر ہے اور لائٹنگ دا وی بڑا اچھا انتظام ہے اور بہت فیملیز بیٹھیاں نیں، اس توں سانوں وی بہت اچھا لگیا۔ تے اسی دینے آں ایہناں نوں 100 چوں کنے نمبر؟ 100 چوں 100 نمبر دے دینے آں بھئی کھانے نوں۔ 100/100 نمبر۔ بہت مزہ آیا سانوں۔ اج دی شام ساڈی بڑی اچھی گزری۔ اسی انجوائے کیتا، کھانا کھادا اور تھوڑی آؤٹنگ وی ہو گئی تے اسی گپ شپ وی کر لئی۔ فیملی ڈنر اسی اج کر لیا بیٹھ کے ساریاں نے اکٹھے، اپنی اپنی چوائس دیاں چیزاں کھا لئیاں۔ فیر ملنے آں، اللہ حافظ تے رب راکھا۔